میرے سامنے جو سائے جدوں تھی کر لیندا رواں گا عربی نگینے دا نام میرے سامنے وچ سائے جدوں تھی کر لیندا رواں گا عربی نگینے دا نام جے دے نام منور دی چمک سے تھی چمک پیا ہے اس کمینے دا نام تو عشق نبی دے بہر وچ ہاں ڈبا میرے کول نہ لگو سفینے دا نام عشق نبی دے بہر وچ ہاں ڈبا میرے کول نہ لگو سفینے دا نام تے سائم رو پیندا ہے وال وال میرا جد وی لیندا ہے کوئی مدینے دا نہ پوچھو کیسے رحمت کا خزینہ چھوڑ آیا ہوں نہ پوچھو کیسے رحمت کا خزینہ چھوڑ آیا ہوں مجھے رونے دو میں جنت کا زینہ چھوڑ آیا ہوں نہ پوچھو کیسے رحمت کا خزینہ چھوڑ آیا ہوں ارے مجھے رونے دو میں جنت کا زینہ چھوڑ آیا ہوں مبارک دے رہے ہو تم مجھے حج و زیارت کی میرے غم بھی تو دیکھو میں مدینہ چھوڑا سائم رو پیندا ہے وال وال میرا جد وی لیندا ہے کوئی مدینے دا تو ادھی رات نو خواب دے وچ میں تے بوڑھے آلی دربار دے چمدا ادھی رات نو خواب دے وچ میں تے بوڑھے آلی دربار دے چمدا ہاں نعرے چمدا ہاں جاری پاک تائیں نقش درو دیوار دے چمدا تو اکھا نال مدینے دے راہ وچوں نعرے ذرے گبھار دے چمدا ہاں وہ سجدہ سائم دا ظالما سمجھ بیٹھا میں دے قدم سرکار دے چمدا اللہ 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 تو مینو گوہر مراد دا مل گیا ہے تانے لکھ دے وے پاوے جاگ مینو گوہر مراد دا مل گیا ہے تانے لکھ دے وے پاوے جاگ مینو میری قسمتی پئی ہے جاگ قسمت ہوا نسبت دی گئی ہے لگ مینو تو تیزی میرے حسین مقدران دی کر گئی شاعروں نے نو الگ مینو یاد تو سائم نو سائم نے آکھے ہو دے لوگوں کو وہ مدینے دا ساگ مینو کیونکہ قسمت بن دی مدینے دے وچ جا کے گیا گزریا جگو گتیا قسمت بن دی مدینے دے وچ رائیاں زلفا تے چر گیا دلی وشاق دے سائن دے کے پرائیاں دے تو رات کے لگی روے پناہ آگے میرے سونے دی زلفے سیاہ تھلے ذرے میں نے پتا وقت دی کمی ہے بہت سارے بڑے بڑے لوگ گئے تھے میں نے مدنے دے بندہ اللہ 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 خدا بھی نہیں رہا میرے محبوب دے قدم اتے کرسی عرش تھلے تو میرے آقا دے وارث نے ممبراں تے اوقات کلا تھلے شاہن شاہ آج وزیر تے پڑھ کے اسیر ہوندے کج کلا تھلے شاہن شاہ تھلے پر میرے آقا دے وارث نے ممبر کج کلا تھلے شاہن شاہ تھلے تے مشرق مغرب جنوب شمال سارے رائی وانگ نے اودی نگاہ مشرق مغرب جنوب شمال سارے اور رائی وانگ نے اودی نگاہ تھلے تے اودی قوت دا کون حساب لاوے او جڑا چڑھن وی لیندا راہ تھلے مشرق مغرب جنوب شمال سارے اور رائی وانگ نے اودی نگاہ تھلے بلکہ تے میرے غوث پاک دی شان ہے بلکہ ہر ولی دی شان ہے لوح محفوظ پیشے والی مشرق مغرب جنوب شمال سارے اور رائی وانگ نے اودی نگاہ تھلے تے اودی قوت دا کون حساب لاوے جڑا چنگ نوں وی لیندا لا تھلے تو ویکھو سونے دے تیز رفتاریاں نوں لام کان دی وی رہ گا نا تھلے ایک قدم فرش پہ تھا دوسرا بار اوجے فلک کیا کہوں نوشہ معراج کی رفتار کی بات اس نے یوسف کی ہو یا مصر کے بازار کی بات اس نے یوسف کی ہو یا مصر کے بازار کی بات ہے حقیقت میں محمد ہی کے انوار کی بات ایک قدم فرش پہ تھا دوسرا بار اوجے فلک کیا کہوں نوشہ معراج کی رفتار کی بات
رم کان دے میرا گھر کیا کہوں نوشا میں رات کی رفتار کی بات پھر لوگ صاحب کی خدمت ایک شیر دونوں ایک قدم فرش پہ تھا دوسرا بروز فلک تعینات منازل کہو تو کیسے ہو رہے یہاں بھی ماں سے پرے چلے گئے رہے یہاں بھی گماں سے پرے چلے بھی گئے شب وصال صدائے دنا کے جھرمٹ میں ملا وہ قرب کمانوں کے پاس لے شب وصال میرا وہ قرب کمانوں کے فاصلے بھی گئے ایک قدم فرش پہ تھا دوسرا بروز فلک کیا کہوں نوشے معراج کی رفتار کی بات اسے سنیے حد تعجب کہ خدا بھی نہ چھپا ہو جن سے حد تعجب کہ خدا بھی نہ چھپا ہو جن سے ارے ان کو معلوم نہ ہو پر جائے دیوار کی بات خدا بھی نہ چھپا ہو ان کو معلوم نہ ہو پر دے دیوار کی بات ایک قدم فرش پہ تھا دوسرا بروز فلک کیا کہوں نوشا معراج کی رفتار کی بات تو رہ لامکان دے بھی رہ گئے رات تھلے ویکو سونے جی تیز رفتاریاں نو لامکان دے بھی رہ گئے رات تھلے دیو ہوئی گوشت قطب ابدال بن دے جڑے رہندے نے اودی بنا تھلے وہ ہوئی گوشت قطب ابدال بن دے جڑے رہندے نے وہ بھی بنا تھلے شانے غوث اندر جو بھی نظم لکھی ہو نظم جواہر دی لڑی ہو بغدادی سلسلہ شانے غوث اندر جو بھی نظم لکھی وہ نظم جواہر دی لڑی ہو گئی منگی توپ وچ غوث نے جدوں بارش آئی تے سون دی چھڑی ہو تو میرے غوث نے جدھر توریا توری تقدیر ادھر جتھے کھڑی کی تو اتھے کھڑی غوث پاک جدھر توریا توری تقدیر ادھر جتھے کھڑی کیتا اوتھے ہی کھڑی ہو گئی کہ غوث پاک دے نام تھی قیدیاں دی ہتھ کڑی پر غوث پاک دے نام تھی قیدیاں دی ہتھ کڑی ٹوٹی کڑی ہو گئی پر اس کڑی نو کوئی نہیں توڑ سکتا جڑی رہندی ہے جڑی زنجیر دے نال اس کڑی نو کوئی نہیں توڑ سکتا جڑی رہندی ہے جڑی زنجیر دے نال اس کڑی نو کوئی نہیں توڑ سکتا جڑی رہندی ہے جڑی زنجیر دے نال ویسے دے عقیدہ ہے سنیا دا رکھو راتا اپنے پیر دے اس لیے کہ اس کڑی نو کوئی نہیں توڑ سکتا جڑی رہندی ہے جڑی زنجیر دے نال اسے دے عقیدہ ہے سنیا دا رکھو راتا اپنے پیر دے نال رکھو رابطہ دیوستہ رہ شجر سے ہوگی دے بہار ایک شہر یاد آ گیا اے جناب سے بچے صاحب دیتے در کرو لے آخری شہر ہویا کہ جو شجر دے نال جو رہن دی ہو ٹینی پھل دی پھل دی شجر دے نال جو رہن دی ہو ٹینی پھل دی پھل دی اے تعلق شجر دا چھڑے دے وچھر لے دے بل دی شجر دے نال جو رہن دی ہو ٹینی پھل دی پھل دی اے اور لے کے زندگی جڑ کو ادھاوے نال پھل دی اے تعلق شجر دا چھڑے دے وچھر لے دے بل دی تو گوشت کڑی نو کوئی نہیں جو مل جائے لفظ نال تے تحریر بن دی اے جو مل جائے لفظ نال تے تحریر بن دی اے کڑی مل جائے کڑیاں نال تے زنجیر بن دی اے تے اس کڑی نو کوئی نہیں توڑ سکدا جڑی رہندی اے تیری زنجیر دے نال اسے دے یقین ہے سنیا دا رکھو رابطہ اپنے پیر دے نال تو آخری شعر ہے کہ غوث پاک میرا اچھی شان والے غوث پاک میرا اچھی شان والے شان غوث کی کوئی بیان کر رہے شان غوث میں کرا بیان کر رہے شانے گوش میں کریں بیان کہنے شہر میرے دین جنہوں کھڑ گیا تھی میں کھلوتے بنا دے اچھے چھڑ دے میرے مارے